بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعدد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم، واتوب الیہ، یا حی یا قیوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ، پنجابی سانجھاں توں۔ اج اسیں سانجھاں نال لے کے اپنی پوری جماعت دے نال اپنے دربار عالیہ پیر مرشد فیصل آباد حاضری تے آئے۔ تے اسیں اج اپنے نکے ویر کول فیر آئے، جنہاں نوں اسیں آپ ہی کہیا سی کہ اتوار والے دن، بروز اتوار تے 5 تاریخ مئی۔ تے سرویا صاحب دا ٹکٹ باہر دا اوکے ہو گیا، ترکی جا رہے، جس وجہ توں نہیں آ سکدے۔ فیر کتے آؤن گے، فیر پروگرام بنایا جائے گا۔ تے ہن سرویا صاحب دسن گے گل بات سانوں، تے فیر اسیں ایہناں نال گل کراں گے۔ نہیں جی، تہاڈا آنا سر متھے تے بابا جی، جم جم آؤ، جی آیاں نوں، ست بسم اللہ۔ میں نا پہلاں تاں حیران ہویا وی جیہڑا ساڈے کساناں نے دھرنا رکھیا، اوہ وچ واہڈیاں دے رکھیا۔ ہیں، وی واہڈی ٹپا کے نہیں رکھیا، کوئی مشورہ کوئی اگے پچھے نہیں کیتا۔ اچھا، اوہ واہڈی دے وچ چلو رکھ لیا، ہن اوہنوں ہلے تک اسیں پگا رہے ہاں۔ اوہ تسیں نہیں، تہانوں پتہ نہیں۔ بڑا، بڑا، بڑا۔ اوہ دھرنے دی ہلے تک جی وچوں کچھ بندے ساڈے رہا ہو گئے، کچھ اجے وی گرفتار آ۔ گرفتار نے۔ ہاں جی، تے اوہناں مگر جانا جی، اج پریس کانفرنس کرنی ہے فیصل آباد، شام نوں کرنی ہے لاہور۔ تے اوہ اسیں اپنے کساناں دی جنگ لڑ رہے ہاں جی۔ میں چٹھہ صاحب نوں کہیا وی اوہ 2-3 دن تاں ایتھے اسیں ہے ہاں۔ 2-4 دن وی مڑ کے جانا باہر، پر جیہڑے 2-4 دن ایتھے آ نا، اوہ سیر سپاٹے نالوں اسیں اپنے کساناں دا اوہ کر لئیے۔ سوچیے، صحیح۔ وی اوہناں دا اوہ جیہڑا کیس لڑ لئیے۔ صحیح، صحیح۔ اسیں اوہ اپنی جنگ لڑ رہے ہاں اپنے حق دی جی۔ اودھر وی اسیں لاہور گئے ہاں تے گرفتاری توں بچ گئے ہاں، باقی سارے گرفتار ہو گئے۔ ہاں جی، اللہ نے بچایا۔ تے نس بھج کے، تے ہن جیہڑے گرفتار ہوئے آ، اوہناں نوں چھڈانا تاں ہے کہ نہیں جی؟ بالکل چھڈانا۔ ہاں جی، اوہ معاہدے دے تحت ساڈے آسرے نال پھڑے گئے نا، وچوں سارے بھرا اکٹھے نے اس واسطے۔ اکٹھے ہوئے۔ اوہناں نے اودھر قافلے ساڈے روک تے جی، منڈی بہاؤالدین، ملتان، ٹوبہ ٹیک سنگھ، جیہڑے اصل قافلے اوہ موٹر سائیکل جا رہے سی، اوہدی گل کرنا۔ ہاں، اوہ اوہناں دے سارے۔ اوہ کالے موٹر سائیکل، بڑے بھا موٹر سائیکل نکلیا۔ تے اوہ جے ساڈے کسان اودھر سارے پہنچ جاندے تے اوتھے اوہناں نوں 10 مار دیندے۔ بس اوہ کسان جیہڑا ساڈا اپنا اتفاق نہیں نا بندا۔ ہاں، پہنچ نہیں سکے۔ تے اسیں جی اوتھے جیہڑا ظلم ہویا نا کساناں دے اتے، اپنا اوہی آ موبائل۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑا ظلم ہویا نا کساناں دے اتے، اوہدے اسیں احتجاج کرن واسطے، آواز بلند کرن واسطے اسیں پریس کلب فیصل آباد، پریس کلب لاہور، سارے ضلعیاں دے پریس کلباں دے وچ نا اوہ پریس کانفرنساں کر کے اسیں ہن ٹائم بنانا، اس گل دا احتجاج کرنا جیہڑا ساڈے کساناں تے سوٹا پھیریا ایہناں نے۔ بالکل۔ ہاں جی۔ اگے تاں کنک دے ریٹ دے پاروں اسیں احتجاج کرنا سی نا، ہن اسیں اس گل دا احتجاج کرنا کہ ایہناں نے جیہڑا ظلم کیتا، ساڈے بزرگاں، چٹی داڑھیاں والے بابیاں دے اتے وی ایہناں نے لاٹھی چارج کیتا، دھوئیں سٹے ایہناں نے، دھونی لائی اوتھے، بندیاں نوں ساہ روک تا اوتھے، بزرگ بندیاں دا۔ بہت زیادتی ہو رہی کساناں دی، بہت زیادتی ہو رہی۔ تے اس ماحول دے وچ میں معافی چاہنا جی، چٹھہ صاحب نے دعوت دتی، بڑی خصوصی دعوت دتی۔ میں اودن وی ایہناں نوں ایہہ گل کردا رہیا وی تسیں ہجے لکھو نہ، اعلان نہ کرو۔ وقار بھنڈر صاحب، ناصر ڈھلوں صاحب نے وی تہانوں ناں تے نہیں نا کیتی۔ نہیں، ناں نہیں کیتی۔ اوہناں نے آن دا کہیا کہ چٹھہ صاحب اسیں آواں گے، تسیں ساڈے وڈے آ، ضرور آواں گے، پر حالات ہجے مطلب اودھروں کساناں دا نہیں سی پتہ۔ باقی تسیں اگے باہر جاؤ، باہر جاؤ تے فیر ہو باہر چٹھہ صاحب اگے پچھے ہو جاندا۔ بھل گئے اوہدے۔ ہاں جی، باہر اگے پچھے ہو جاندا، اوہ کوئی نہیں سی باہر دا۔ اسیں تہاڈے کول آ جانا سی، اپنا گھر آ، باہر والا رولا نہیں۔ اصل مسئلہ جی ساڈے کساناں دا، تے اوہ ساڈے اصل دکھ اس گل دا کہ جو صورتحال ساڈی بنی ہوئی آ، اسیں اپنی عوام، اپنے کساناں نوں نہیں دس سکے وی اس ٹائم اتے چل کی رہیا۔ بس۔ ہاں جی۔ تے بھلیکھے مار گئے، بھلیکھے جی۔ بھلیکھے، اوہ میں اودھر دسیا نہیں، اوہ سیانے کہندے آ وی، آکھے ماسی تیری لسی توں رجے، توں کتیاں نوں روک۔ وی اوہ کنک the rate تاں خصماں دا سر کھا گیا، ساڈے بزرگاں دے اتے ایہناں نے سوٹے مارے۔ اسیں اوہدا نہیں پچھنا ایہناں نوں؟ اسیں بڑی چنگی طرح پچھاں گے ایہناں نوں انشاءاللہ۔ انشاءاللہ۔ ہاں۔ اسیں نال تہاڈے جی، کوئی ایسا مسئلہ نہیں ہے، پوری عوام تہاڈے نال ہے اس ویلے۔ عوام نال ہے جی، اسیں تہاڈے پلیٹ فارم توں ایتھوں وی جو لائحہ عمل اگے بنیا، سانوں دسنا تسیں۔ اوہ اسیں انشاءاللہ تعالیٰ دساں گے۔ انشاءاللہ۔ ہاں۔ عوام آئے گی، سارے کسان ساڈے بھرا۔ ہاں جی، ایہہ ظالماں دے نال ایہناں دے اگے کھلونا پینا۔ پڑ پاؤنا پینا۔ پڑ پاواں گے پڑ۔ ہاں۔ تے اوہ جو لائحہ عمل بنیا جی، سارے کسان بھراواں جو مشورہ بنیا، میں اکلا تاں نہیں نا دس سکدا۔ جو بنیا میں دس۔ میڈیا نوں پتہ لگ جائے گا جی تہاڈی پریس کانفرنس ہو رہی ہے۔ ہاں جی، ہاں جی، انشاءاللہ۔ تے تسیں ہن، تہانوں جلدی ہے میرا خیال ہے۔ ہاں جی، کوئی نہیں۔ ہاں جی۔ کی کریے، اسیں تے بڑے پریشان ہاں تہاڈی وجہ توں، اسیں تے پوری روہی گاہ چھڈی اوتھے تہاڈے واسطے۔ ہاں۔ کہ روہی دے وچ ساڈا پروگرام سی زیادہ۔ نہیں، نہیں، اوتھے اک تاں نہیں، روہی ہجے تپی ہوئی بہت آ۔ نہیں، نہیں۔ ہاں۔ ساڈا موسم بڑا ٹھیک سی، تاں ہی اوہ روہی چ رکھیا۔ موسم بہترین موسم ساڈا اوتھے۔ بالکل ساڈے چکاں توں اگے روہی شروع ہو جاندی اے۔ روہی کوئی دور نئیں ہیگی ساڈے توں، اسیں روہی تے بیٹھے آں، سمجھ لو۔ نئیں، میں کہیا وی اج کل جیویں گرمی اے اوتھے روہی چ تاں نئیں، موسم جیہڑا نا بیسٹ ایس ٹائم ویسے ٹھیک سی روہی دا، لیکن نہ وی تھوڑا روہی تے اسیں چک دے نال کتے رکھ لیندے۔ لیکن اسیں، میری گل سن لو، ایہناں وعدہ کیتا سی، کوئی مجبوریاں بن گئیاں، کیونکہ کسان سب توں اگے پہلے، ہاں، تے بعد چ اسیں۔ تے ساڈی ایہہ ذاتی دعوت سی۔ کسان، اسیں وی کسان۔ اسیں ایہہ ذاتی دعوت دتی سی، اوہناں قبول کیتی سی۔ ہاں۔ لیکن وچ جیہڑا کساناں والا مسئلہ بن گیا، بہت اہم مسئلہ سی۔ ہاں جی۔ ایہدے تے جانا بہت ضروری اے، ایہہ تے کوشش کرنی بہت ضروری اے، ایہدے تے فائٹ کرنا بہت ضروری اے۔ ہاں۔ سارے بھرا ساڈے، ایہہ ایہناں دی ہمت اے کہ کساناں دی بہت آواز اٹھا رہے کئی عرصہ دراز توں۔ ہاں جی۔ اور حق سچ تے سچی گل کردے نیں، بڑی سوہنی گل کر کے عوام دے دوست نیں، عوام دے دوست ساڈے جیہڑے ہے نا، کساناں دے دوست بھرا بنے سارے، اوہناں دا موڈھا نال موڈھا کی بلکہ شانہ بشانہ چھڈ کے اگے نیں، فرنٹ تے سارے ای۔ انشاءاللہ۔ ایہناں دی گرفتاریاں وی ہوندیاں ہوندیاں بچ گئیاں، نئیں تے اج کل جیہڑا اندر پیا گرمی دا موسم اے، ہاں، بہت زیادتی کیتی کساناں بھرا ساڈے نال۔ اس توں علاوہ تسیں ہٹ کے کی کرو گے تسیں اپنے حکومت نال، کی ساڈا اے؟ حکومت نے، دیکھو جی، ساڈے کسان جا کے اودھر داتا دربار دے وچ چلے گئے۔ اچھا۔ اوہناں نے دربار شریف چوں کڈھ کڈھ کے، اوئے ہوئے ہوئے، ایہناں نے سوٹے مارے نیں۔ بڑا ظلم کیتا۔ بڑا ظلم کیتا جی۔ اوہ ہن دسنا اجے، اسیں دسنا لوکاں نوں وی ایہناں نے ساڈے نال کی کیتا۔ رولا ایہہ وی اسیں اجے تک دس ای نئیں سکے۔ ہن تہانوں نئیں پتا اوتھے کی بنیا۔ سانوں پتا ای نئیں۔ ایہی گل اسیں عوام تک پہنچانی اے۔ ایہہ پہنچاؤ ہر صورت اج نا، سارے اکٹھے ہو کے دسو ذرا۔ ہاں جی۔ اتوں بارش آ گئی تیز، تیز مینہ پین لگ گیا جی، چھپ چھپ۔ جیہڑے کسان ساڈے لاہور دی دکاناں چ وڑے، دکانداراں نے اندر نئیں وڑن دتے، کڈھ تے باہر۔ تہاڈا بھلا ہوئے۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے، بہت ظلم اے۔ یعنی کہ پناہ وی کسے نے دتی؟ پناہ وی نئیں کسے نے دتی۔ ڈردیاں دتی میرے خیال۔ ڈردے ای دتی۔ سڑکاں تے لمے پا پا کے اوہناں نے فیر۔ تے بڑی مہربانی جناب سریا صاحب دی، ساڈا پیار کردے نیں۔ اور ایہناں نوں میرا خیال جے اندازہ نئیں ساڈے لوک کنا پیار کردے نیں۔ نئیں، مینوں بڑا اندازہ جی، میں میں نا کل بیٹھا ساڈے ایم پی دے، جیہڑا ایم پی دا اپنے کول اوتھے میں ہندا، اکٹھے بہندے سارے۔ اوتھے منڈا اک ہیگا ساڈا کوئی یوٹیوبر، تے اوہنے مینوں پچھیا، اج ٹیلیفون آؤن لگا، میں کہیا میں جا رہیا اوہناں کول، جے تے ٹائم ہویا تاں ضرور آؤن گے، نئیں تے اگاں پچھے ضرور ہو جائے گا، آؤن گے ضرور، بھاویں کوئی مہینہ ٹھہر کے آؤن گے، مصروفیت ودھ گئی تہاڈی، پتا ہن لگا تہاڈا کساناں والا، بالکل اسیں تہاڈے نال آں۔ ہاں، انشاءاللہ۔ آپاں اک جان آں۔ اک جان، بالکل اک جان جی۔ ساڈے واسطے جیہڑا حکم کرو گے تسیں، جیہڑی پریس کانفرنس کرو گے، اوہ جیہڑا تسیں ویڈیو جاری کرو گے، سانوں دسو گے، انشاءاللہ اسیں پورا بہاولپور، بہاولنگر دی جگہ پہنچاں گے۔ واہ، واہ۔ زندہ باد، زندہ باد۔ تسیں سانوں حکم کریو، بس جا کے کتے دس دیو سانوں کہ کدھر پروگرام بننا اے۔ انشاءاللہ۔ ہاں۔ جی، ٹھیک۔ ہور کوئی ساڈے لے کے؟ زندہ باد۔ دعاواں چ یاد رکھیو جی۔